دعا برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزق طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد واجل فرج رب صلی اللہ محمد وآل محمد الہی صف ماتم وشائی اپنی عظیم بارگاہ قبول فرما۔ مالک اللہ اس علاقے دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے، خصوصاً بانیان مجلس دے مرحومین دے میرا اللہ درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ اس گرمی دے موسم وچ بادشاہ حسین دی صف تے تشریف فرمائے میرا اللہ شفائے کلی عطا فرما۔ ماتمی جی سائیں مجید حسین سائیں میرا اللہ اس ذکر دا صدقہ شفائے کلی عطا فرما۔ جتنے ماتمی بھرائے ان قدم قدم تے محافظت فرما۔ بانی مجلس خضر بھائی نو میرا اللہ حیاتیاں لپتر عطا فرما۔ ایک بہت بڑی دعا منگدہ رانا اور ویکسا کتنے عزدار امین آکسن میرے اللہ جتنے ہاتھ پڑی بارگاہ چوٹھے ان لوگاں نو بہت جلد زواری کربلا نصیب فرما۔ الہی امین۔ ساری دعاواں دی ایک دعا مشکل دور ہے، ساڈے پردے والے حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے ایک درود مل کے باواز بلند تلاوت فرما۔ اجازت ہے جناب؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدات بلند صلوات۔ للہ رب العالمین۔ تو اشرف الانبیاء والمرسلین ہول مچ گئی لے زنجیر گئے۔ علی دی راضی یہ وقت بردہ توڑی آئے قبول فرمائے۔ یقیناً ہے قبول پردے علی بی بی نو۔ بابا میں نوکر ہوں بابا، حکم آئی جو خطبے دے بعد ایک دکھ سناؤ۔ عادتاً نہیں عبادتاً اس ویڑ دے ایک وین کردہ رانا وینو کر لگا جڑا وین میں شام آلیا سینڈ دی ذریع تے کیتا۔ اللہ کرے میں گل سمجھاواں تے توڑی ہائے بلند ہو جاوے۔ میں پیادہ ہول مچ گئی لے زنجیر گئے تے وچ شام دیا لے آبادے بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ۔ موکر بابا بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ۔ نوکرہ وہ
بہوں مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شہاب بزرگ جو آئے ہو تو آڈے رنگ چوینڈ کریے سائیں جی میں بزرگ کر دے آئے اتنے عزادار آئے ہو میرے تے سوال کرو سیدادہ سر جو ملن ہو یا کیا ہے میں پیادان مخدومانے چایا سار غازی دا آنکھیں چوم کے وال بھرا دے علی دی بھی اولادیا دیئے تیرا سار چاہے تو جو وحدہ میں کو سمجھیا کر اولاد حوصلہ دیا لی دیا راضی ہونے جتنی باری آنکھوں میں نوکرہ تیرا سار چاہے تیرا سار چاہے تو جو وحدہ میں کو سمجھیا کر اولاد زنجیر لہ گئے قیدہ جی بابا میں پورا باندھ آکھ دینا میں نوکرہ سائیں ہول ماچ گئی لے اور زنجیر گئے وچ شام دے آل ابا بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سارے شہدہ چایا سار مخدومہ آئیو غازی دا آنکھیں چوم کے وال بھرا دے علی دی دھیا دی المالیا تیرا سار چاہے تو جو وحدہ میں کو سمجھیا کر اولاد سال دے بعد زنجیر لہ گئے اچھا سائیں نوکرہ بہو مدت دے بعد سیدانیاں نو ہو ملے زخمی سارے شہدہ زنجیر لہ گئے اسماد یا قدمت ہاتھ رکھیا دے اما اجازت ہوئے میں ایک باری دربار وینا بی بی آدھی سجاد ہن دربار کیوں وینے باکر دا ہاتھ پکڑ کے سجاد دربار چاہیں یزید ہس کیا دے ہن تا تیریاں قیدہ چھوڑیاں وقت دربار کیوں آئیں زمین تے جھنن سجاد تے دوئیں ہاتھ ودا کے سیدہ دے تیڑے زیور پس کرانے آیا جیڑے سال ہنائے مسکی کچھ گھاس گئے ساڑیاں بہوا وچ کچھ گھن گئی بھین حوصلہ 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 دیا لی دیا راضی ہو لے اکبر دا بابا راضی ہوئے نوکرہ جتنی باری آنکھو نوکرہ سیدہ دے تیڑے زیور پس کرانے آیا جیڑے سال ہنائے مسکی کچھ گھاس گئے ساڑیاں بہوا وچ کچھ گھن گئی بھین جتنی عزاداروں سردہ پرسہ پڑی آئے اچھا وین کر کے سیدہ دے میں کنوہ دی ہائی او میں مار ویسا اسمت دا پاک نگی یا حسین رو کے آدھی آئی منگی کفن نہ پیو دیا صدقہ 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 اے عطائے تو اڈے تے بی بی پاک دی اے کرم ہے تو اڈے تے علی دی دھیدہ نوکر دمور بھرا جتنی باری آنکھوں منگی کفن نہ پیو قاتلہ تو میری کیتی ہے ملت مسوح ایک باری حلقے دے ماتمی ہاتھ چوے آئے اے سارے حلقے دے ماتمی ہو تفسیر بھرا اے جدن ہونا سا شام آئے سنا سائیں ایک باری میری گال سننے ہوئے آئے سالار کافلہ پیر ضروریت عمران شرازی او نہ دسیا دمور بھرا آج تو 10 یا 12 سال پہلے ایک وین میں آلیہ دی ذریعے کیتا
2:17 وین دیا ہیں اس تو بعد ماحول قیامت دا بنیا کیڑا وینا یزید ہس کے آدھے رو نہیں جنگ بادشاہ دا شغل ہوندہ تیرا پیوی بادشاہ میں ہی بادشاہ شغل دا نام آیا ترپن سجاد یزید دے پاسے وے کے سید آدھے تیرے شغل دے بچے او میری اکبر نو ماری ظلم دی سانگ ہسی مینو نہیں بھولنا مینو نہیں بھولنا علی دی راضی ہونا اکبر دبابا تڑیہائے قبول فرماوے پھر آدھا سائیں رولن سجاد وین کر کے باکر دبابا دے تیرے شغل دے وچے او میری اکبر نو ماری ظلم دی سانگ ہسی سیدہ دے مینو نہیں بھولنا دھی علی دی راضی ہوئن پیو اکبر دا توڑا پرسا قبول فرماوے جتنی عجیہ کھسن اچھا میں پیرا دا سجادہ دن تیرے شغل دے وچے او میری اکبر نو ماری ظلم دی سانگ ہسی مینو نہیں بھولنا چلو جڑ گیا ہوتے پیر علمدار شاہ جی شور کو ٹالے اللہ درجات بلند فرماوے اتھائیوں ایک وین کر دیا ہے یزیدہ دے سجاد وطن تے جول دوبارہ واس پوسیں وسن دا نام آئے باکر دا بابا رات رو کے پیادہ بعد مست شرا بدے نشیاں وچ وہ میری وسدی جھوک لٹائی میں وطن تے وانج کے کیا کرنے وہ میری کیڑی چیز جگر تے ہاتھ رکھ کے سیدہ دے میرے جگر نو کھا او بازار گیا ہے میری ہر مستور رلائی ہائی رونق ساڑیا ویڑیاں دیو جیڑی شام اچھ دفات سیدہ دے میڈے دریا میڈی بھین دے ہاتھ بدے ہوئے بھئی علی دی توڑا پرسہ قبول اور یقیناً قبول ہے میرے اللہ جتنے میں نوکر بابا میں نوکر اسیں میں نوکر اسیں میں پھیرا درانا بھائی دے پہلی ستراک یاد سجاد جنگ بادشاہ دا شغل ہوندے تیرا پیوی بادشاہ میں ہی بادشاہ شغل دا نام آئے تڑپ کے سیدہ دے تیرے شغل دے وچے او میری اکبر نو ماری ظلم دی سانگ حسینے مینو نہیں بھولنا قرآن نہ تقدیر جی میں کیتی شما میرا اللہ جتنی اکھاں مظلومہ دے غم میں وسیعن شبیر دے ممبر تے دعا ہے شاءاللہ اکھ دنیا دے کسے غم میں نہ وسے اے روندیاں اکھی نال دعا کرے آئے میرا اللہ جتنے بھی اولادن خصوصاً بانی مجلس دی جھولی نو میرا اللہ آباد فرما مالک اولاد نرینہ عطا فرما جڑے بے رزق ان رضا بادشاہ دے خزانے چو رزق عطا فرما جڑے بے گناہ کے دن میرا اللہ جلد رہائی فرما اس ذکر دا صدقہ ساڑیاں ساریاں دعاواں دی ہکو دعا مشکل دور ہے میرا اللہ ساڑے پردے والے حقیقی وارث دا جلد ظہور فرما اکھی صاف کر کے ہنجو پونچ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت فرما صلی اللہ محمد امام ششم فرمیندیں جڑا بندہ ساڑی ذات تے باواز بلند درود پڑے اس مومن دے رزق کچ کدی کمی نہیں آ سکدی بلند ترین صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چیسو عبادت عظیم ہو سی نعرہ تکبیر
نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی یہ ہاتھ بلند کر کے مولا عباس دے علم نو سلام کر سو جرت نال ہر بندہ بولے حیدری عبادت دا میرا ایک حصہ مکمل ہو گیا عبادت دا دوجہ حصہ مکمل کرنے واسطے میں نبیوں دے سلطان نبی دے فرمان تے عمل کر دیاں کہ ساڑیاں مجلساں نو زینت دیو میرے بھرا علی دے ذکر نہ تو بھراواں دے حکم دی تعمیل ہو گئی اس طالع مولا دے مدہ خان ممبر تے تشریف فرمائن میرا اللہ بخت مزید بلند فرماوے تو میرا دل ہے کہ میں 4:17 تو فضائل دا آغاز کراں اور انہاں 4:17 دے بعد پھر ایک سطر قصیدے دی پڑھ دیں سن پھر ایک قصیدے دا حکم ہے او دے بعد ذکر مصائب تے سلام کر دیں بندے سوال کر دیں کہ عظمت سیدہ کیا ہے بندے پوچھ دیں کہ نبیوں دے سلطان نبی دی بیٹی دی عظمت کتنی بلند ہے ہر ممبر تے آدھا میں کسے بندے دی طاقت نہیں کسے بندے دی جرت ہی نہیں کوئی عظمت سیدہ بیان کر سکے مگر ایک خیرات ہے جڑی بی بی پاک دے پتر عطا کر دے وہ خیرات ہی ممبر حسین تے توان سنا کے توڑے کو لو ایک دعا لین دا سبب ایک وسیلہ بن دے 4 لائنہ پڑھن لگا سائیں 4:17 پڑھن لگا اونا دی وانڈ پھر آپ کر لوے آئے اس وانڈ دے بعد میں ایک سطر قصیدے دی پڑھ دا دختر ختم رسول فخر ہے اس آنگن کا اس مجمع میرے خیال میں نے ایک لفظ دی توضیح نہیں چونکہ بزرگ زیادہ بیٹھے ہو کوئی عالم ذاکر شاعر نہیں جڑا تسی سائیں سنیا نہ ہوئے جوان بھیراواں دا بھی روز دا کم میں مجلساں جاونا تو لفظ ذرا 2-4 دے نیچے رکھو تے عظمت سیدہ پڑھن لگا بلکہ پڑھن کی لگا وانڈ تسی آپ کر لوے آئے دختر ختم رسول فخر ہے اس آنگن کا بخشش و خلد بھی جس گھر کے تولے پر ہو مہربانی صحیح جڑا بندہ لفظ تولہ تے بولے مہربانی صحیح آخر تک بولو حیدری مہربانی صحیح اگلیاں 2:17 انتہائی آسان ہیں اگر پہلیاں 2:17 مشکل ہیں تو اگلیاں 17 انتہائی آسان ہیں دختر ختم رسول کون ہے سیدہ دختر ختم رسول فخر ہے اس آنگن کا بخشش و خلد بھی صحیح سنا ہے بخشش و خلد بھی جس گھر کے تولے پر ہو علم تطہیر میں کہتے ہیں سیدہ اس کو جس کی اولاد کی آمد بھی مسلح پر ہو اللہ بخت تخت نصیب کرے کربلا لین دا صدقہ غریب مسکین سید دی چٹی ڈاڑی دا خیال کیتے سی کربلا لے اجر عظیم دے ویس میں سیداں غریباں مسافراں میری دیاں ان پوتر کوئی نہیں علم گواہ میری سیدہ دی بیمار ہے میں لا کے بکھا ہویا پیا میرے گھر کھاون دی کشا نہیں میرے کول کرائے کوئی نہیں امام زمانہ جاڑتا نظر اللہ تے نیاد حسین پاک سین دا عیسیٰ سمجھ کے امام زمانہ دا صدقہ سمجھ کے حسین دا صدقہ سمجھ کے کوئی بندہ میں نو خالی نہ موڑے ساریاں پردے چ میریاں دھیاں بیٹھیاں وے دو جنیاں اٹھی کے میں نو نیاد کٹھی کر دے توارے پتران دعا کرے ساں میں کلہ میرے نال کوئی نہیں میری نیاد میں نو نیوائے اے ہاتھ بدی کھنا 100 نیوے دیں دے تے ڈا چڑے ہو اجازت ہے صحیح ایک سلوات ذرا بآواز بلند پڑھو تو میں قصیدہ سنا دوں میں ایک لائٹ کھلا ہو رہا علی اللہ میرا دل ہے کہ پہلا قصیدہ جناب نو جنگ صفین دا سنائیے سرکار حضرت عباس مولا عباس دا 11 سال دا سن صفین دے میدان ہے بزرگ میرے بہتر جان دے حسن سے چلو 2:17 پڑھ دیں 17 دے بعد قصیدہ پڑھ دیں اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے غازی عباس سے نوکرو اور میں حضرت عباس سے ماتمیاں ویک کے سرکار عباس دا سفین دا حملہ سناویں لگے سے اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے پھر سن لو تگلی سطر دا لطفہ بھی دعا کر دے ہوئے اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے عباس کے تو نام میں بھی زیر نہیں ہے مہربانی بھائی بسم اللہ بھائی بسم اللہ جی سارے حیدری
کوئی بندہ جسلے بادشاہ دا نا چاہے نا جیڑے بندے نعرہ حیدری آدھن تے ساریاں دا حق بن دے بے یا علی کٹھے آکھیے یا علی رل کے آکھیے جہان نو پتہ لگے جو اس جگہ تے بادشاہ محمد دے بھرا دے نوکر بیٹھے تھے اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے عباس کے تو نام میں بھی مہربانی بھائی جان عباس کے تو نام میں بھی زیر نہیں سفین دا میدان بادشاہ علی فرمیندن میرا کیڑا پتر حملہ کرسی حسن آدن بابا میں جاواں علی فرمیندن نہیں حسین آدن بابا میں جاواں لجپال فرمایا نہیں تے بابا پھر کون جائے علی مسکرا کے آدن میں اپنے پتران دی گال کیتی ہے تسیو محمد مصطفیٰ دے پتر میرا کیڑا پتر حملہ کرسی ان جلی ٹردے ٹردے حضرت عباس تے سر تے غازی جی بابا پہلا حملہ سرکار عباس تی زندگی دا سفین دا میدان اور ایتھے لطف والا ایک جملے او دے بعد قصیدے دا بڑی لطف ہے کہ مولا علی جس نے فرمایا نا میرے پتر نو جنگ واسطے تیار کرو سرکار حضرت عباس خیمے چ گیا ان تے عباس آئیں خیمے چ نکلیں تے علی بنے علی بن کے انج بابے دیا قدمہ تے غازی عباس ہاتھ رکھے اور ناد علی پڑھ کے المالا گھوڑے دی زین تے سوار ہو گئے امام حسین علیہ السلام گل یاد رکھے سخی عباس تے گھوڑے نو رہوار نو پکڑ کے جس لے چند قدم ٹورن نا تے وہ جیڑی دوجی طرف فوج آئی نا سائیں دوجی سائیڈ دے اتھو بندے بڑے خوش ہو گئے گل دی سمجھ آ رہی ہے سر تھوڑا جے اس آواز ودھا دے تھوڑی رینج ودھا دے سر سرکار حضرت عباس نو ویک کے نا وہ بڑے خوش ہو گئے ٹھیک ہے صحیح مہربانی انہاں کہا بھئی صرف ایک علی دا پتر انہاں کہا گل ہی کوئی نہیں اسی تے بڑے بڑے جنگ جو لے کے آئے ہیں اسا پہلی صف وچ بڑے بڑے پہلوان بڑے بڑے وڈے لڑن والے اسی کھڑے کر دے سائیں غازی نو اسی حملہ نہیں کرن دینا ساڈی طرف ہوئی نہیں دا حملہ ہونا علی دے پتر نو اسا پہلے حملے ختم کرنا انہاں گل کیتی تے امام حسین دے چہرے تے جلال ان عباس بھرا دا چہرہ ویک کے سفین دے میدان نے جڑا مولا حسین تعارف کروائے پڑھئے قصیدہ سائیں میرا علماء والا ویرے ایکو دن لوگ جرارے جنہ دا امام علی ہے جنہ دا غازی مولا بازو بلند کرو بولو حیدری دو جنارہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری اونا کیا بھئی اسی عباس نو حملہ نہیں کرن دینا جواب سنیا ہے ہاں میں ویکھ سکون رکے سی میں ویکھ سکون رکے سی میں ویکھ سکون رکے سی میرے غازی دا حکوارے جیو پہ جیو بولو حیدری امام حسین فرما رہے ہیں میں ویکھ سکون رکے سی میں ویکھ سکون رکے سی میں ویکھ سکون رکے سی میرے غازی دا حکوار انج نہیں بھائی مالک اشتر مولا علی دیا قدمت ہاتھ رکھ کے پیادن بادشاہ ایڈی وڈی فوج ایڈا وڈا میدان ایڈی وڈی جنگ تسی آپ حملہ کروا تو سغازی نو کیوں بھیجئے تسی آپ جاوا علی سردار دے چہرے تے مسکراہٹ آئی مالک اشتر دے پاس سے ویک کے پیادن گھبرا نہیں جنو منگیا پاک بطولے میرا غازی او شاہ کا پچھلے درجہ گیا ہے بیدار ہویا ہے ہر ایک دی گردن اڑسی ہر ایک دی گردن اڑسی ہر ایک دی گردن اڑسی اندی چلسی جا تلوار حیدری حیدری جس 70 سے قصیدہ شروع ہویا ایک گل دا میں ہوں آ کر کے بسم اللہ کر کے الحمدللہ کے ہاتھ چاہ کے سر ہلا کے ایک 70 دا جواب دے دے وے تے پھر 70 دا لطف لوے بزرگ دا کرین پڑھ دے ہوندے ہیں بھائی جان کہ جدو مولا عباس سفین دے میدان اچ پہلا حملہ کیتا غازی عباس تے حملے نو ویکھ کے اوتھے کسے بندے نہ یا کہے جو عباس ہے
انہاں کیا بھجو علی آ گیا ہے، انہاں کیا نسو علی آ گیا ہے، بھجو علی آ گیا ہے، بھجدے پہ بندیاں نو غازی ساڑ مار کے آدھے نا جے بھجن نہ دے سا تو آکوں نہ ہون دے سا فرا بندہ بیکھنے جندہ ہاتھ تھل مالے دا مکروز ہے پھر تھلے رہ جاوے کیوں انہاں کیا وجہ دسو وجہ ہاں ہون دے سافر رارے میں کلوگی عباس سڑین دن میں کلوگی عباس سڑین میں کلوگی عباس سڑین دن میرا پیو ہے در کر رارے یا علی علیہ السلام حیدری سارے مجمع دا دل پھرا کیے سائی المالا پیادے آج بھجن نہ دے سا تو آکوں نہ ہون دے سا فرارے آج بھجن نہ دے سا تو آکوں نہ ہون دے سا فرارے آج بھجن نہ دے سا تو آکوں نہ ہون دے سا فرارے میں کلوگی عباس سڑین دن میں کلوگی عباس سڑین میں کلوگی عباس سڑین دن میرا پیو ہے در کر رارے ایک ستر ہور ستر دا بڑا لطف ہے صحیح تو اڈے مزاج ہوتے آگئے جتھے مزاج میں لے کے آونا چاہتا ہے کثیر تعداد بزرگان دی مجمع ڈھیر سارے بزرگ بیٹھے اور میں تواڈی دعا لینے واسطے ایک ستر ہور پڑھ دا پیا صحیح جدو مولا عباس سفین دے میدان وچ حملہ کیتا غازی عباس دا پہلا حملہ ہی تے بزرگ پڑھ دے آئے بھئی بندے وید دے سجے آئے تے بھج دے کھبے آئے ان مولا حملہ کر دے پہن وہ حملہ بھی ویکھ رہے ہیں تے بھج دے بھی پہن بھج دے پہ ایک بندے نو خیال آیا اس آکے بھئی یہ کلی دا پتر ہے تے اسی ڈھیر سارے ہیں اسی بھج دے کیوں پہ آئیں اس کچھ بندیاں نو آکے رک جاؤ میں گال کردہ علی دے پتر نال اتھائی میں آدھر آنا بکیاں بندیاں نو مار کھاوین دی بڑی جلدی ہوندی ہے انہاں نو مار لیٹ بھی پوڑی ہوئے تے کچھ گلنا ایسیاں کر دے نو پہلے ہی پہ جاندی اس کچھ فوجی نار رلائے اللہ واسطے میرے ہاتھ بد دے کچھ گلوں دیاں جنہ دا تعلق اشارے نہ لے اشارہ خیدر بھیرا سمجھو تے میں ستر آکھاں جدو مولا عباس آلے پاسے ٹوریا فوجی لے کے تے انج ٹوریا تے جدو علی دے پتر نو ڈٹھے اس پھر انج ہو گیا غازی آدن بول حیدری المالا دے بول چوپ غازی عباس آدن گال کر کون لطف لوے بھائی مولا کیا کہ آکھنا ہی اس آکھے جی میں کچھ نہیں آکھنا ہے جڑے میرے پیچھے کھلوتے رہے نہ کچھ آکھنا علی دا پتر مسکرا کے دے تیرے پیچھے تے ہے ہی کوئی نہیں اس نے ویکھیا ہون پہ آدھا ہے سیدہ میری مدد کرے آئے میں ستر انہوں سمجھا لوا ہون مولانا پہ آدھا ہے او پہ آدھے نے لشکر ڈھیرے حقل لیو اے لشکر ڈھیرے تو سا حقل لیو اے لشکر زیادہ ہے تو سا حقل لیو سرکاری عباس دے سینت تلوار رکھ کے پہ آدھے بھامے جتنا لشکر ہووے میں کر دے سافلنا جڑا ماتمی ہے اس بندے نال گل لے دوجے نو چھٹی ہے کیویں ہاں فنارے میری کانتے حسن داہت ہے میری کانتے حسن داہت میری کانتے حسن داہت ہے شبیر میرا سردار حیدری بہت شکریہ سر بہت شکریہ ایک قصیدہ اور پڑھی ہے سائی جتنے بادشاہ حسین دے نوکر بیٹھے ہو ہر بادشاہ حسین دے نوکر واسطے ممبر تے دعا کردہ پیا میرے اللہ شاءاللہ کسی حسین دے نوکر نو زندگی کوئی تکلیف نہ آوے کدی کوئی دکھ نہ آوے کدی کوئی پریشانی نہ آوے اہل سنت بھائی تشریف فرماؤ سن میرے اللہ جنہ جنہ دیاں دلنگ سرکار محمد مصطفیٰ دے پتر دی عزت ہے وہ ماتمی بھرائیں اہل سنت بھرائیں جڑے جڑے سخی حسین نو جان دے میرے اللہ شاءاللہ حسین آلے نو کدی تتی وائی نہ لگے اس تو وڈی دعا سہی میرے کل کو حسین آلے وسط دے ران شبیر آلے سلامت ران لو دوجی طرف آ جاویے نہ پھر مومن دا ایک امتحان ہوندے اللہ دی طرف ہر مومن دا کسے نہ کسے موڑ تے کوئی امتحان ہوندے اللہ دی ذات دی طرف تے پھر بندے پریشان ہو جاندے وہ پھر پوچھ دیں جی اے پریشانی کیویں دور ہو سی اے مسئلہ کیویں حل ہو سی
اس مشکل چو اسی کیویں نکلیے ہر ممبر حسین تے کھلو کے ہر حسین دے عزادار نو ہر مشکل چو نکلن دا جڑا وظیفہ جڑا طریقہ جڑا کلیہ دسیا دل ہوئے تے وہ قصیدے دی شکل ہی پڑھی ہے سائی او نہ کہ جی بڑے غم نے زندگی چ کی کریے دسو کیویں دور ہو سن غم او جڑا کوئی وظیفہ دسیا پڑھا قصیدہ سائی غم اونا دی زندگی چوں مک گئے سیدہ دے در تے جیڑے جھک گئے علی علیہ السلام غم منادی زندگی چوں مک گئے سیدہ دے در تے جیڑے جھک گئے غم منادی زندگی چوں مک گئے سیدہ دے در تے جیڑے جھک گئے غم منادی زندگی چوں مک گئے بابا دعا کر سو بھائی تشریف پچھلے ستر شروع کیتی ہے گا منادی زندگی چو مک گئے سیدان دے در تے جیڑے انہا پھر سوال کیتا انہا کیا ایڈی فضیلت دا مالک سیدان دا بوگا کتنی عظمت دا مالک محمد والے محمد دی دہلیز میں کیا او ڈساواں سیدان دے در تے جیڑے توجہ سیدان دے در دیے ڈی شان ہے عرشی بھی اس در تے آکے رک گئے حیدری بڑی مہربانی عرشی بھی اس در تے آکے رک گئے عرشی بھی اس در تے آکے رک گئے عرشی بھی اس در ایک لفظ پنجابی زبان نے ساڑی سائیڈ تے ایک لفظ لک جانا لکنے دا مطلب ہوندہ ہے چھپ جانا ٹھیک ہے سائیں اے 17واں سے قصیدہ شروع کیتا ہے غم دی زندگی چو مک گئے سیدان دے در تے جیڑے جھک گئے سیدان دے در دی ایڈی شان عرشی وی اس در تے آکے رک گئے لفظ لک ذرا ذہن چ رکھو تے لکن دا مطلب میں تو انداز چھڑے سائیں چھپ جانا خیبر دا میدان 39 دن گزر گئے خیبر فتح نہ ہو سکیا چالیاں نہیں چڑھے سرکار محمد مصطفیٰ بادشاہ کچھ جے ٹبے تے آواز آسی اچھے جے ٹبے تے چڑھ کے دستار ہتھاں تے دھر کے منہ مدینے والے پاسے کر کے نادی علی پڑھ کے پہ فرمیندن یا علی جوڑی جی وی جلدی آ بھرا نو ساڑ ماریا نبی علی نو ساڑ ماریا بھرا نو ساڑ ماریا تے ہویا کیا وچ میدان دینج بلایا ویرنا نام حیدر سن کے سارے لک گئے حیدری میں نوکرہ سائی میں نوکرہ حیدری وچ میدان دینج بلایا ویرنا وچ میدان دینج بلایا ویرنا نام حیدر سن کے سارے لک گئے نام حیدر سن کے سارے لک گئے نام حیدر سن کے سارے لک گئے ایک سطر اور پڑھا غم منادی زندگی چو قلم اٹھیا تھوڑا کافیہ پنجابی دا مشکل آئی مگر ایک سطر آلیہ ہو رتا کیتی ہے غم منادی زندگی چو مک گئے سیدان دے در تے جیڑے جھک گئے سیدان دے در دیئے ڈشان عرشی وی اس در تے آکے رک گئے نام حیدر سن کے سارے لک گئے سائیں ہو ہی نہیں سکتا بھرا نو ساڑ مارے تے بھرا آوے نہیں جڑا اللہ دے نبی بھرا نو ساڑ ماریا ہن میرے تے سوال کرو پھر ہویا کیا ہے جنگ خیبر وچ علی جد آ گئے ہو آ گئے کافران دے ویک کیسا سک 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 گئے ایڈی
عزت دے مالک علی آئے دھیاں جنگلاں چرول گئیاں ایڈی عزت دے مالک علی آئے تے دھیاں بازاراں چرول گئیاں بزرگ ذاکرین آدھے آئے جتھے علی دیاں پترہ بھی نائی نامنا اتھے علی دیاں دھیاں آئی انسان چلو میں ایک وین کردہ اور اس بندے واسے کردہ جڑا بندہ جان دے کہ آلیہ دے برکے دا نام آئی حضرت عباس جیڑا بندہ جان دے کہ بی بی پاک ماں دی قبری غازی عباس دے سہارے تے چھوڑی آئی ہون میرا تو اڈے تے سوالے جس بہن نو بھیرا تے ایڈے مانو وینو بہن وے دی پیو وے بھیرا بھج دے گھوڑے دی زین تو جھڑ پوے تو اڈے تے سوالے جڑا بھیرا جھڑیاں تے ہویا کیا غازی جھڑیاں تھی علی دی جھڑ پئی جھڑ پئی آلیہ دے مان سارے مک گئے ہائے تے کرو نہ صحیح ہائے تے کرو نہ بابا ہائے تے کرو نوکر بھیرا جتنی باری آکھو نوکر آلیہ دے مان سارے مک گئے آلیہ دے مان سارے مک گئے بڑے مانان علی دیا دھیاں نو غازی عباس دے ٹھہر بھائی ٹھہر جی میں مکمل کر دینا یاد جھڑیاں تھی علی دی جھڑ پہ جھڑ پئی آلیہ دے مان سارے مک گئے بزرگ ذاکرین کے جملہ پڑھ دے ہوندے آئے زمرد بھیراج جملہ سمجھ چاہ گیا میں نو اگے پڑھن دی لوڑی نہ پوسی او پڑھ دے ہوندے آئے غازی دے لان دی ڈھیلا شمر اس خیمے چ بغیر اجازت دے آئے جس خیمے چ حسینی اجازت لے کے اس کمینے آ کے پہلا کم کیتا ہے اس آلیہ دے برکے چ ہاتھ پائے اصغر دی بہن ڈٹھے بی بی برداشت نہیں کر سکی فرات آلے پاسے منہ کیتا ہے 4 دفعہ ساڑ مارے چاچا بولیا نہیں معصومہ زمین تے جھڑ کے پیا دیے چاچا بول نہ بول دی دی گل تا سن لے جہندی مادہ کی تہا سورج حیا سورج حیا شامی اوندے سر دی چادر لٹ گئے آئے تے کرو نا نوکر اللہ ماتم قبول فرماوے شامی اوندے سر دی چادر لٹ گئے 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 او میں صدقے ہو جاوا شامی اوندے سر دی چادر لٹ گئے شامی دو وین سلام کر دے سلام پردہ پیا ہاتھ پاکے شمر دے جڑا تسا حکم کیتا میں 2 وین کر لگا کہ آکھے ہاتھ پاکے شمر دے وہ خنجر دے وچوا کیتی منت حسین دی دھیے وہ کیوں پیاسا کوہنے ڈاس میں نو میرے پیو دی کیا گل ہے وہ کیوں پیاسا کوہنے ڈاس میں نو میرے پیو دی کیا گل ہے گل معصومہ کیتی ہے نگری کربلا دی حل گئی بی بی آدھی ہے جیندہ کلمہ پڑھ دے وہ اندی دیدہ پترئی کر خوف تو شمر شکیے پیو دے گل تے گل رکھے آدھیے نہ مارا پہ مار ویسی میڈے بابے نو کھا موت اکبر دیا بی بی آدھیے جڑے ویلے دا اکبر لتھا ہے میرے پیو دی کمر دا زور مک بی بی آدھیے جے ویلے دا اکبر لتھا ہے میرے پیو دی داڑی سفید دو منٹ میں اندوے آئے ایک وین کر کے میں اس سالے بھیرامہ دے حوالے ممبر کراں 10 محرم
لتھا بیٹھے شبیر بزرگ پڑھ دے ہوں دے کوئی تیر مرین دے کوئی پتھر مرین دے جہندے کل ہتھیار کوئی نہ اینا او گرم ریت چاہ کے شبیر دیا زخمت سکدا زخمی حسین ٹبے کربلا تے زخمی باں سر تے رکھ کے پیا دن حل من ناصرین ینصرنا کوئی ہے میں غریب دی مدد کرنا لے اور پھر شبیر نمو اسمان علیہ پاسے کر کے پیا دن میرا اللہ کوئی اور امتحان ہے تو حسین حاضر ہے شہادت نہیں سہی انہوں نے حکم کیتا ہی شہادت دا مگر میں 2 وین کر دا سہی آواز ہے نہیں حسین بس کر نبی مان گئے ولی مان گئے ایڈا اوکھا وین کیتے جڑے بھیڑاں دے بھراؤ تو اڈی تہائی نکلنی چاہی دیئے جس لئے اللہ کہنا حسین بس کرتے شبیر پہ دن میرا اللہ کوئی اور امتحان نہیں تا ڈسار روز آلیہ جنگا بھیڑاں لے کے جنگلہ چرولن نہیں ہونا میں نوکرہ بابا میں نوکرہ بابا حسین فرمیندے روز آلیہ جنگا بھیڑاں لے کے نا جنگلہ چ نہیں رولن ہونا آواز ہے نہیں حسین بس کر صاحب مقتل تھے ایک عجیب جملہ لکھے انہاں لکھے جن اللہ کہنا حسین بس کر ابلیس آکھیا میں نہیں مندہ تو اڈا حسین صابر ہے اللہ فرمایا تو میرے حسین نو پہچانے ہی نہیں او سکھے جے تو اڈا حسین صابر ہے نا تے سارے دن دا بھراواں تے پتران دی لاشاں چاہ کے تھک پہ اکبر دا بابا اے سورج دی ساری گرمی شبیر دے بدن تے پا اگر وہ گرمی برداشت کر کے بھی تیرے شکریہ ادا کرے نا پھر میں من سانجو حسین صابر جیڑے بندے جان دیں وہ جان دیں 70 درجے ہوں دیں سورج دی گرمی میں ایک درجے ہی مکمل نہیں کھلے آتے اسی صحیح برداشت نہیں کر سکتے گرمی چوکھی ہوئے بندہ سایہ ڈھونڈ دیں بندے ہوا والی جگہ ڈھونڈ دیں بھئی سر لکائیے 70 درجے ہوں دیں سورج دی گرمی دے تے اسا کیا سورج دی ساری گرمی شبیر دے بدن تے پا تے گرمی بدھنی شروع ہوئی نا تے مچھلیاں دریائی تڑپنا شروع کیتا اللہ کیا تو میرے حسین نو پہچانے نہیں اتھا ہی ایک بزرگان دے حصے دا وین کرنے گرمی ہور ودھیے تے ذل جنا اپنی زبان چھکل مار کے پیا دے مولا ڈاہڈی گرمی ہے شبیرہ دن ٹبے کربلا چھوڑ امتحان تیرا نہیں امتحان میرے آدھے مولا میں معافی مانگدا شبیرہ دن میں تیری غلطی نال نہیں لتھا میں نکبر دی موت کھا گئی شبیر دا کھمن کے رہوار ٹرے مرتجز 4 یا 5 قدمہ تو واپس آکے انج پاس سلا کے آدھے مولا میں معافی مانگدا شبیر آدھن کیوں نہ گئے آدھے مولا میں توڑے خیمے والے پاس سے ٹرے آنا تے توڑی بھیڑ سر تے قرآن رکھ کے باہر آ گئی سورج دی گرمی ہور ودھنی شروع جدہ سورج سوا نیزے تے آیا نا جڑے جوان اولاداں لے بیٹھے ہوئی یہ وینڈ دا حکم ہے یہ تھے میں تیرا سلام کرنے شبیر آستین دے بٹن کھول لے ان سورج دی اکھ پائیے حسین تے جڑا وینڈ حسین کیتا ہے اگر تو ہائے کرے تے میں وینڈ سناواں سورج دی گرمی زخمہ تو چور اتنے زخمہ ان شبیر دے بدن سجے دی ہوا کھبے پی گزر دیئے کھبے دی ہوا سجے پی گزر دیئے نیزیاں دے تیران دے تلواران دے زخم ان اکبر دے بابے دے جسمچ ان جسلے سورج سوا نیزے تے آیا تے شبیر آستین دے بٹن کھول لے تے جڑی گل امام کیتی ہے پڑھئے وین سائیں سیدہ دے تو بے شک لہیا کول میرے حاضر شبیر دادا میں او تیری 70 آنکھیں بھاوے لاکھ ہوئے اکبر دے سیک تو ایک باری پھر سن لاؤ پھر وین کر دا او تیری 70 آنکھیں بھاوے لاکھ ہوئے اکبر دے سے کریے وین سائیں ماتمی ہاتھ رکھے سینے تے شبیرہ دے اکبر جیا پتا مرائی بیٹھا میرے دل وچ ہور ورم سڑی سیدہ دے کیویں ٹرسی سوڑیاں گلیاں وچوں میں نکھا گیا بھین دگا مرحبا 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 نوکرہ سیدہ دے اکبر جی پتر مرائی بیٹھا
وچ ہور ورم کہ میں ٹرسی سوڑیاں گلیاں وچ میں نو کھا گیا بھین او وین کرا جڑا وین ملک دے ہر ممبر تے کیتا زل جنا پاسا لائے آدھے مولا میری زین تے چاڑا شبیر آدھے زین تے جو آدھے کن ویسے آدھے یا مدینہ لے وینا یا نجف لے وینا سید آدھے زل جنا نہ مدینہ وینا نہ نجف وینا آدھے ویندہ کلنے رو کے سید آدھے گھنوان جی اکبر دی او اللہ شیوتے جیندی اوڑ ماسلہ دیا حسین جنو سال 18 برکیاں وچو میری بھین پلے دیا کھا آیت کرو نا نوکرہ سیدہ دے گھنوان جا اکبر دی او اللہ شیوتے جیندی ہون مسلان دی پئی جنو سال 18 آخری وین ہوگی میرے حصے دی نوکری مصیب میں اپنے حصے دا پڑھ چکیا چون قدمت دی گئی ہے مظلوم سر سجدے چ رکھے آئے شمر کمینہ ظلفاں جہات پا کیا دے ہون ساڑ مار کے تھے یبار غازی دا نام آئے تڑپیا حسین اتھائی بزرگ پڑھ دے ہوں دے جڑا شمر نے آکھیا او ساڑ غازی نو آئے سجن حسین نو یا چلے خنجر دے کروٹ شاہ بدلی کیتا منہ پاسے دریا سات بھرا کٹھے پہ آئے غازی دلاش تو وے کہ سیدہ دے میرے وال چھڑا